رسول اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم المعصومين وعلى آله الطيبين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص إليك أحسن القصص صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ جل جلالہ وعم نوالہ وجل ذکرہ وعز اسمہ دی حمد و ثناء تو بعد آقا دو جہاں سیاہ لا مکان باعث کون و مکان فخر موجودات حامی بے کسان نیر تاباں تتمہ دوران سرور دو جہاں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ ناز دے اندر درود دا ہدیہ نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا ہے کہ میرا مالک سب نو دین سمجھن دی توفیق عطا فرمائے عزیزان گرامی قدر حضرات آپ نو چاند لمحے فقیر جو گلنا سنائے گا تو کوشش کرے گا کہ انہاں وچوں تو ہنوں کوئی دین دی ایسی گل سمجھا سکے
کہ جو وقت آپ نے نکالیا تو جتنے لمحے میرے نال بیٹھے ہو یقیناً آپ دا وقت میرے کو امانت ہے. مجھاں دا بھی کام سانو جٹاں نوں ہوندا ہے تے مال ڈنگر دا بھی ہوندا ہے تھکیڑا بھی ہوندا ہے کوئی اور کام اگے پیچھے بھی سہ رولے ہوندے. تو اتنے کام جڑا بندہ چھڑ کے آیا ہے تو یقیناً وہ دین سمجھنا چاہتا ہے. تو آڈا وقت میرے کو امانت ہے تو میں اس نو فضول گلہ میں ضائع نہیں کرنا چاہاں گا. تو میں کوشش کراں گا کہ میں انہوں مختصر وقت تھانوں چنگیاں گلہ سمجھا چھڑاں. ایک تے بھی عمل کر لے ہو جائے تے بھی بیڑے پار ہو جان گے گا بھی بیڑے پار ہو جان. گالو ہوندی جڑی 2 جمع 2 4 سمجھ آگا. دین کوئی الجبرہ کوئی نہیں جڑا ایڈا اوکھا ہے بھی سمجھ نہ آوے. 2 جمع 2 ہے ایڈا اوکھا دین ہے اور سوکھی سوکھی دین دی رمز ہے. اکو گال دین دی رمز ہے جڑی سمجھن آستے کافی ہے کہ مننا اللہ نو ہے تے اللہ دے رسول نو جمیں دو میں آن دے جانوں میں ہمیں کر دے جائے. اور دو ماں دیاں گلہ منے کوئی نہیں. حضور دی تے گل یہ وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوہا. حضور دے لب کھل نہیں ہو دونے جدو رب دی مرضی ہونی. اس تو منے حضور دے لب کھلنے تو مرضی اکو ہو گئی. اللہ حضرت فرمایا محبوب و محب میں نہیں میرا تیرا. محبوب و محب میں دو وائچ گلنا دو ہیں نہیں کوئی نہ گل اکو ہے. او کرے تا انہ دی مرضی ہے اے کرن تے انہ دی مرضی. اللہ نے اپنے قرآن مجید دے اندر چند گلنا بیان کیتیاں جنہوں نے اسی اللہ دا قرآن انہوں نے قصہ آنا. ساڑھے پنجابی جو انہوں گھانی آنے یہ آنے اردو ایچ کہانی آگ چھڑ دیں تے پنجابی ایچ گھانی یہ گھانی سنانی. عزیزہ نے گرامی قدر حضرات یاد رکھو ہر کہانی فقط کہانی نہیں ہوندی کچھ کہانیاں سبق آستے ہوندیاں. اللہ دا قرآن فرماندہ ہے نحن نقص الیک احسن القصص کہ اللہ دا قرآن جڑا تو ان کہانیاں پہ سناندہ ہے ایک قصے عام قصے نہیں اے اللہ دی طرفوں سونے قصے نہیں. اللہ قرآن ایک قصے بیان کیتے اور ایک ایک گل دے وچ ہزاراں رمضاں سمجھائیاں مالک کائنات نے. اللہ جل شانہ نے جننے بھی قصے سنائے سارے اپنے پیاریاں دے سنائے. اپنے ایک بھی قصہ رب نے وہ نہیں سنایا جڑا کسے فلسفے تے مبنی ہوئے جڑا کسے بنائی گئی گل تے مبنی ہوئے. تیری میری گل اچ فرق ہو سکتا ہے رب دیاں کیتیاں اچ فرق ہو سکتا. آپ نو سمجھانا آستے ایک قصہ سنانا تے دے وچوں کوئی رم سمجھنے اللہ کرے ایک ہی سمجھ آ گئی تے ایک ہی بتے رہے تے جے تھوڑی رہ گئی تے موڑے ایک اور کر لی سائن. اللہ دا قرآن آندہ ہے کہ ساڑی بندی مریم اللہ دی بندی حجرے دے اندر راندیاں سن اور اپنے رب نو راضی کر دیاں سن اور آپ دا اور کوئی کام نہیں سی. حجرے چکدی باہر نکلیاں ہی سن نہ کسے غیر محرم انہاں نو ویکھیا تے نہ انہاں کسے نو تکیا ہے نہ انہاں کسے غیر محرم دی آواز سنی ہے تے نہ انہاں دی آواز کسے غیر محرم سنی ہے. اندر ہی راندیاں سن. اللہ دا قرآن ایک تو گل شروع کردہ ہے کہ انہاں دے حجرے دے وچ اللہ دے پیارے حضرت زکریا آپ گئے کہ انہاں تک کیا بھی اتھے بغیر موسم تو پھڑ پہ ہوئے. یعنی جنہ پھڑان دا جے موسم او والے پھل پہ ہوئے نے. آپ نے فرمایا بھی یہ پھل تیرے کڑ کی دوں آئیں تھے انہاں کیا پھل میں میرا رب دیندہ ہے. اوہ یارا او میں نے گل دی رمز تے سمجھو تے سمجھا لئیے جے سمجھ آ جاوے تے اور جیڑا رب مریم دے حجرے دے وچ بغیر موسم تو پھل اپڑا سکتا ہے وہ تیرے گھر روٹی نہیں اپڑا سکتا. تو ہے میں روٹی دے پیچھے لگا ہے بھی میں کھانا کی دوں ہے میں کھانا کی دوں ہے کھانا کی دوں ہے. اللہ فرماندہ ہے بندیا ساڑھے تے بھروسہ رکھ لب جاسی کھاڑ
اللہ دا قرآن آندا ہے انہاں اتھے ہی کھلو کے آکھیا مالکا انہاں نو جو بغیر موسم پھل دے چھڑے تو آپ دی عمر کافی ہو گئی سی تے مالکا مڑ ہن عمر باویں نہیں رہی مینوں وی اس عمر وچ اولاد عطا فرما جی کو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی میں صدقے تے قربان جاواں میرے رب نے انہاں تے کرم کیتا تے جس عمر وچ بندہ اور عورت بچہ پیدا نہیں کر سکتے اللہ اس عمر وچ پتر عطا فرمایا تے فرمایا پتر بھی اساں ایویں جیا نہیں دتا پتر بھی او دتا ہے جدا نام سی یحییٰ تے او نیک ایڈے سن بھی روندے اتنے سن کہ آپ دیاں اے جڑے رخسار مبارک سن آنسواں دی وجہ تو اتنے نرم ہو گئے کہ کوئی بندہ ہاتھ پڑ کے کھچے آتے اتر جان رو رو کے اتنے نرم ہو گئے پانی دی وجہ تو اتنا چنگا تے نیک پتر دیتا رب نے اللہ دی ولیہ دے کمرے کھلو کے منگی ہوئی دعا دی وجہ تو مالک گل سمجھائیے جے ولیہ دے جیوندی دے کمرے بھی کھلو کے دعا منگیے تے اللہ پتر دے چھڑ دے ولیہ دے بوئے تے جا کے بھی منگیے تے اللہ پتر دے چھڑ دے یہ اسی ایویں نہیں ٹرے ہوئے کوئی سمجھ آئی ہے رمض دی کہ نہیں آئی ایک کہانی نہیں پا جی جڑی دنیا والے کہانی سنا دے نہیں وہ ہے جڑا میرا رب دا قرآن پہ سنا دے اللہ دا قرآن آندا ہے ساڈی جڑی پاک مریم ہے او دے حجرے وچ اللہ دا نوری فرشتہ آیا جبریل تو آپ نے وہ بشر دے روح پہ سن ہونا ایتھے موڑ رہا مزے ایتھے کیے جاگ دیو کہ سہیں گے تقریر تے جاگ دینا ہوندی ستیاں نال تقریر نہیں نہ وہ ساڑھے جاٹان دے ہوندے نے ستے جاتک دا منہ کے چمڑا ہوئے کیا خیال ہے نفع تے کوئی نہ نہ عزیزہ نے گرامی قدر حضرات انہاں پوچھا بھی تو کون ہے انہاں کہ میں اللہ دا نوری فرشتہ تے بشر دے لباس چاہیں آج جملہ سمجھ گئے ہوتے اگلی گال رمض سمجھ آ جانی ہے نور آیا بشر دے چلو اے بھی سمجھ آ گئی ہو جڑے آن دینے بے حضور ساڑھے ورگے نے تے نور نہیں نرے بشر نے پاج جبریل نور ہو کے بشر دے روپ جو دنیا تے آ سکتا ہے تے آمینہ دلال کیوں نہیں آ سکتا وہ سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی او مولوی اللہ تیری عقل نو ہدایت عطا فرمایا اللہ فرما دے دل کو جو عقل دے خدا اور دل دی بھی ایک عقل ہوندی ہے اے ساریان کوئی نہیں ہوندی اے دل والی عقل رب اون دیندا ہے جندے تے راضی ہو جاوے اللہ فرما دے دل کو جو عقل دے خدا جے عقل چا دے وے رب کدی دل نو تے موڑ سواد ہی سواد آ جاندا تے جے دل نو عقل نہ لبے تے اے عقل دا ایڈا اے تے دنیا دی عقل ہے نا اے دا لطف ہی نہیں اینو عقل آ جاوے نا اے سیاںا بن جائے تے حضور دا بوا چھڈن دیندے ہی نہیں جو دو گلاں ہو گئیں ہونا جے گل شروع ہوئی ہے تے گلاں دو ہو گئی اللہ دا قرآن آندا ہے ہن تریجی گل مڑ آ گئی اللہ دا قرآن آندا ہے انہاں کیا میں تینوں اللہ دے حکم نال پتر دین آیا پتر انہیں کہا بھی میں تے کوئی بشر ملیا نہیں میں نے تے کسے دیتے میں نے انج بچہ ہو سی کیویں اللہ دا قرآن آندا ہے انہاں پھونک ماری جبریل نے کی کیتا تے آپ حاملہ ہو گئی یہ جبریل تے پھوکے نال پتر ہو جاندا ہے نا آپ سیانے اور دھن میں اگلیاں کیا سمجھاواں اور یہ جبریل تے پھوکے نال پتر ہو جاندا ہے نا تے پا جی وہ بندے آندے نے تسی جنہ کول منگن جاندے ہوئے نہ تو کی لبدا ہے میں کیا اللہ دا پیارا ہوئے تے وہ پھوکا مارے تے کوئی نہ کوئی شے لب بھی جاندی ہے وہ ایک بندہ ہو سا کیا ہے گلاں سنجیدگی والیاں نے کوئی ہاسے والی گل میں کردے ہی نہیں میں نہ پسند ہے او سا خیال ہے تسی جو پیران تو جا کے دعائیں منگاندے ہو بھی پتر لبے تے آ جڑی ہے کتیاں سوندیاں نے او مڑ کو پیران تو دعا کرندیاں دیندیاں بھی نو نے انہاں کدی پیران تو دعا کرائی میں کہ جی انہاں دعا نہیں کرائی تے نو دیندیاں تے جمدیاں بھی تو کتے دے پتر نے کو سمجھ آئی ہے کہ کوئی نہ اور جمدیاں بھی تے کتے ہی نے نا بندے تے تاں جمڑ نہ جے دعا ہوئے تے تو سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی یہ اللہ دا قرآن میں دو جو گل سمجھا رہے ہیں یہ نہیں دعا دینا اللہ ہی ہے وہ پیر پتر دے سکتا
ساڈا عقیدہ ہے تے پیڈا عقیدہ ہے، نہ پیر شفا دے سکتا ہے، دیندا اللہ ہی ہے، پر جلے انہاں دا پھوکا لگ جائے دعا ہو جائے تے مالک سوکھی دے چھڑدا ہے۔ اللہ اکبر یا رسول اللہ اکثر یا علی جی گل دی رمض آؤندی پی سمجھ کے کوئی نہ انہاں دعا منگی اللہ دی ولیہ دے حجرے اچ کھلو کے اللہ پتر دیتا یحییٰ ورگا، انہاں دعا نہیں منگی انہاں دے جیو جو ہندر مڑ سارے ہی ویکھے ہندر تو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ اللہ دا قرآن آندہ ہے ہن ایتے پھر قرآن دا لطف ہے، اور اگر کوئی بندہ سمجھے تے اللہ جنہ دے نال ہوئے نا اللہ مڑ فرماندا ہے وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، جائیں ساڑھے دے توکل کیتا سی کلیاں نہیں چھڑی۔ ہن انہاں آکھیا بھی ٹھیک ہے جی میں مالک دی مرضی حاملہ ہوئیاں پتر پیدا ہونے دا قریب وقت آیا تو آپ باہر نکل گئیاں، بچہ پیدا ہو گیا تو بچہ لے کے جدو واپس آئیاں نا تے اللہ دا قرآن آندہ ہے مڑ بندیاں گلاں تے کرنیاں آئیاں، بندیاں گلاں تا عزیزاں نے گرامی قدر حضرات اللہ دا قرآن آندہ بندیاں کیا قالوا یا مریم لقد جئت شیئا فریا، مریم کی اٹھا کے لے آئی ہے تیری نات شادی ہوئی ہے بچہ کتھو آئی یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت کی بغیہ، مریم نہ تیرا بھرا انجدہ نہ تیری ماں نہ تیرا باپ انجدہ، نہ تو مت لگائی ہو نہ بھی تو ایک کام غلط کیتا نہ تیرا پیو انجدہ نہ تیری بھرا انجدے نہ تیرا ماں انجدی، ایک ہی کام کریں یہ پتر کی دو لائیں اللہ دا قرآن دے بندہ میرا ہوئے ویڑا کھایا جائے میں اپنے بندیاں نو کلیاں کدی نہیں چھڑیا، اللہ اپنے بندیاں نو کلیاں چھڑ دا، اللہ دا قرآن ہے فَإِشَارَتْ إِلَيْهِ، اللہ دے حکم دے نار سیدہ مریم نے حضرت عیسیٰ جڑے دودھ پی رہے سن انہاں وال اشارہ کیتا، انہاں وال تو آپ دودھ پی رہے سن اپنی والدہ دا، تو چونکہ ایک دو دن دا بچہ ظاہر چھوٹا جی ہوندہ ہے، اللہ دا قرآن ہے جدو حضرت مریم نے اشارہ کیتا پینڈ والے لوگ بولے انہیں کیا قالوا کیف نکلم من کان فی المہد صبیا، پنگوڑے وے ستے ہوئے بچے والا کدوں بول دینے، پر اللہ آندھے جدو رب بلان تے آوے پھر پنگوڑے وچو بھی بلا لیندے، رب بلان تے آوے ابو جال دی مٹھی وچ پتھرانو بھی بلا سکدا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے ایک بازو اپنی والدہ دی گود دے وچ رکھے آئے، دوجی بازو نہ لنگلی اٹھا کے فرمایا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا، او لوگو میری ماں تے تومت لگان والے ہو چپ کر جاؤ، میری ماں نیک ہے میری ماں بھی چنگی ہے، میں اللہ دا بندہ ہاں، اللہ مینوں نبی بنا کے گلیا ہے۔ پتہ لگا جڑے اللہ والے ہون اللہ انہاں نوں کلیاں نہیں چھوڑ دا، جڑے اللہ دے ہون اللہ کلیاں چھڑ دا، اور اب دا ہو کے ویکھتے صحیح اللہ ہون اے بھی رمض یہ لطف دی گل ہے بھی بندے آنے بھی بندے آگے ہم پنگوڑے اچھ کی میں بولنے تے میں کیا اللہ دے کام ہی ہونے جڑے بندے دی سمجھ اچھ نہ ہوں، خالق دی رمض مخلوق نو سمجھ آ جائے تے مڑو تو پڑ گئے تو رڑ گئے، جن دی سمجھ نہ آوے نا مڑو اتالے دی سمجھ نہیں ہوں دی، سمجھ آ جائے تے مڑ تو خالق کی تھی ہو جائے تو ہن سمجھ آ جائے، مخلوق خالق دی رمضان سمجھ سکتی، او بھائی جی میری گل دی رمض سمجھو، جیڑا رب پنگوڑے وچ بچے نو بلا سکتا ہے نا،
او جڑا رب اپنے پیاریاں دی گواہی دین آستے. اور یہ بھی گل یاد رکھو جڑے اللہ والے ہوندے نے نا جڑے بندے انہاں نال انہاں دی مخالفت چون یا انہاں اگے پیچھے ہون تے مالک اپنے پیاریاں دے نال ہوندا. او بارش ہو رہی سی تے بابا جی سن وہ گزرے بازار ہی چوں تے انہاں بندہ ایک حلوائی سی انہیں روک کے آکھیا بابا جی ٹھنڈ لگی ہونی آؤ تھانوں دودھ پلائیے. تو بابا جی بیٹھ گئے انہیں گرم دودھ پلایا بابے انہاں دودھ پیتا تے انہاں دعا دیتی انہاں کہا بھی اللہ تیرے تے راضی ہوئے تے مالک انہاں ویک کیا کہا بھی مالکہ تیری مہربانی ہوئے ایڈی ٹھاڈے گرم دودھ پیوا چھڑی. تو اگاں چل دے سن تے انہاں دی چپل جڑی سی او دے وچوں کیچڑ اڈیا تے او کوئی جا رہے سن جوڑا تے او ایک بندہ سی او دی معشوق اتے وہ چیکڑ ڈگیا تے انہوں غصہ لگا تے انہیں بابے انہوں تھپڑ ماریا. بابے اور موڑ کوئی نہ وگن ٹورے تے انہاں کہا مالکہ تیری مرضی ہے کدیوں دودھ پیوا چھڑنا ہے کدی تھپڑ مروا چھڑنا ہے تیری اپنی موج ہے مالکہ. بزرگ اگاں لگ گئے او ہن چھت تے چڑھن لگے او چھت تو ڈگا تے دی لات بج گئی. انہاں بھج کے بابے نے پھڑ لیا بھی بابا تو بد دعا دیتی ہے. بابے نے فرمایا بد دعا کوئی نہیں دیتی میرے تو چکر ڈگیا تیرے یار تے تینوں کون لگی ہے تو چنڈ مار لئیے ہن اگوں کوئی ساڈا بھی یار آیا اون لگی ہے تے اس لات بن لئیے پیار تے اپنا اپنا ہے نا اسا بد دعا کوئی نہیں کیتی. بھائیا اے جڑے اللہ والے ہوندے نے انہاں دے مگر آپ رب ہوندا ہے جڑا انہاں لو اکھ ہور میں ویکھے مالک وہ اکھ برداشت نہیں کردا. کو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ یہ آپے اڈے ہوئی اڈتے رہندے نے جڑے سائیاں اڈائے ہون سائیاں انہاں دی پوری پچھو نظر رکھ دے نے. عزیزاں نے گرامی قدر حضرات تائیں تے بابے آندے نے جیڑیاں گڈیاں اے آپے اڈیاں تے او کدی نہ چڑھنے اچائیاں او گڈیاں اچیاں اڈیاں جڑیاں سائیاں آپ چڑھائیاں. عزیزان گرامی قدر حضرات تیرا رب گل سنا کے تینوں پہ سمجھان دے میرے بندیا جے مریم ساڈی ہو کے ساڈے ول ٹردی رہی ہے ویکھ لے سانوں اوکھے ویلے کلیاں نہیں چھڑیا. بندیا جی اون نہیں چھڑیا تے چھڑ دے تین بھی اپنے رب دا ہو جا بندیا اپنے رب دا. عزیزان گرامی قدر حضرات اللہ اپنے پیاریاں نال بڑا پیار فرماندا ہے. اللہ اپنے پیاریاں نال اللہ محبت کردا ہے. سورہ کاف دے اندر مالک نے گل سمجھائی ہے حضرت خضر علیہ السلام اور حضرت موسیٰ. حضرت موسیٰ نے آکھیا بھی میرے تو بعد بھی کوئی علم والا ہے تو اللہ فرمایا ہے. اللہ فرمایا ہے. کیوں نہ آکھیا بھی مالکہ وہ کون ہے جڑا میرے تو بعد بھی علم والا ہے میں جو نبی ہیں تو میرے تو بھی بعد دے. تو اللہ تعالیٰ نے فرمایا کہ مرج البحرین یعنی جتھے دریا کٹھے ہوندے نے اوتھے وہ ساڈا بندہ جا ڈھونڈو. تو آپ نے اپنے غلام نو نال لیا تے آپ نکل گئے اوتھے گئے تے راہ وچ کچھ مچھلی بھون کے رکھ لئی بھی چلو بھوک لگی تے کھاواں دے ادھی کھا لئی ادھی ویچ آئی. اوتھے گئے سو گئے اٹھے تھوڑی دیر اگے گئے تے فرمایا بھوک لگی تے وہ مچھلی غلام آکھیا حضور دسنا یاد کوئی نہیں دیا وہ جتھے ستے نہ ہے اوتھے وہ کھادی ہوئی تے بھجی ہوئی مچھی زندہ ہو کے دوبارہ پانی میں ٹر گئی. یہ ہن اللہ دا قرآن ہے پاجی اے کوئی واٹس اپ دا سٹیٹس تے فیس بک دی سٹوری نہیں ہے میرے رب دا کلام ہے. اللہ فرماندے نے بھی او انہاں آکھیا بھی چل پیچھاں او تھائیاں جتھے اللہ دا پیارا ستا پیا. اچھا ہن سواد دی گل اے وے بھئی جتھے ولی ساہ لیندا ہوئے جتھے ولی ساہ لیندا پیا ہوئے اوتھے مردہ مچھی اٹھ کے زندہ ہو جاندی ہے. مردہ دل دی کی ممکات ہے بھی اوتھے سدھا نہ ہوئے. فقیراں کو لے کے آ دل نوں تے دل نوں میں سدھا ہو جائے. اے جڑے ڈاکٹر ویکھو نا صحت دا بھی اے تھوڑا جسم ہے اے دے ڈاکٹر الگ نے اکھ دا ڈاکٹر الگ ہے
تھوڑا ہڈی ٹوٹ گئی ہے تو ڈاکٹر الگ ہے، اکھ دا ڈاکٹر الگ ہے، نک دا ڈاکٹر الگ ہے، پھپڑیاں دا ڈاکٹر الگ ہے، جویں ہر شے دے ڈاکٹر ایتھے بنے نے نا، ایویں تیری روح تے تیرے دل دا ڈاکٹر اللہ دا ولی ہوندا ہے۔ ان بھی وہ دے کو لے جایا کرتا کہ ریفریش ہو جاوے کہ فریش کرایا کر اپنی روح نو تاکہ مڑ تیرے رب المنسلک ہو جاوے۔ اچھا آپ وہ تے ٹور گیا تو گل ذرا وہ لمبی ہے، میں آپ نے مختصر کر کے سناؤں۔ آپ انہوں دے نال سفر تے نکلے، ایک پنڈ بڑے تے پنڈ والے نہ کہ انہیں بھی اساں ایتھے رہنا ہے، کیوں نہ کہ اساں تھانوں رکھنا، انہاں بڑا ذرا جی میں بے رخی نال بولے دے، ذرا ادب لحاظ نہ کیتا۔ اگاں گئے تے اوتھے کد ڈاندی بھی ہے، کیوں نہ فرمایا بھئی حضرت خضر نے حضرت موسیٰ نے بھی آؤ ہاتھ لاؤ ہے، کد ڈانڈ نہیں دینی ہے، انہوں سیدھیاں کرنا ہے، کھلار نہیں ہے کد انہاں دی کد سیدھی رکھنی۔ حضرت موسیٰ کیا بھی جناب انہاں سانو ران بھی نہیں دیتا، انہاں ساڑھے نال کیتی قدر بھی نہیں، انہاں دیاں ڈھٹیاں قداں سی کیوں سیدھیاں کرنیاں۔ انہاں فرمایا جناب تو انہاں شروع چاہ کیا ہے تو ہڈا ساڑھا نہیں جوڑ بڑھنا، تے ای ہون گا لوت سے آگئی تو ہنجو آکھیا جی میں آکھی جائیے میں نہیں جاوے ہے۔ انہوں نے فرمایا بھی ٹھیک ہے سیدھیاں کرنے ہیں، جدو سیدھی ہو رہی تو انہوں نے آکھیا بھی سیدھی کیوں کرائی ہے، رمز دسو۔ انہوں نے آکھیا جناب رمز اے وے بھئی اے جڑے بچے نے یتیم نے، اے جڑے بچے نے اللہ دا قرآن آندہ ہے، حضرت خضر علیہ السلام نے حضرت موسیٰ نو دسیا اے بچے یتیم نے، وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، تے انہاں دی 7ویں پشتے جا کے ایک اللہ دا ولی ہویا سی، جدی 7ویں پشتے اللہ دا ولی ہوئے، مالک 7 پشتہ بھی انہاں تے نظر رکھ دائے، جڑا آپ اللہ دا پیارا ہوئے رب نو کتنا محبوب ہوئے گا۔ اور ساڑھا میں اگے آندہ رہا بھی گڈی لگی جاندی ہوئے نا ریلوے سٹیشن تو تے رکشہ آکھیا بھی میں ڈکڑی ہے، تے رکشہ آگے چا کھلارے، تے رکشے دے ڈکیاں گڈی کھلوندی، رکشے دے پلے کچھ رہ جانے، تے گڈی نو کو فرق پونا ہے، گڈی نو فرق نہیں پونا۔ میں نا رکشہ صاحب مہربانی کرو، مہربانی کرو پاجی، اے اللہ دی ولیاں دی گڈی ہے، اور صدقے تے قربان جائیے بابو جی سرکار پیر میر علی شاہ صاحب دے لخت جگر، تو آپ قبلہ ریلوے سٹیشن تے باندھے ہوندے سن تے گڈی جڑی ریل والی سی انہوں بڑا پسند فرما دے سن، انجن والی جڑی، تو انہوں نے کسی پوچھا بھی انہوں کیوں پسند فرما دے ہوتے، انہوں نے کہا بھی یہ شے بڑی چنگی ہے، انہوں نے کہا جی کو وجہ، تو آپ نے فرمایا اندہ جڑا انجن ہے نا، کوئی ڈبہ چنگا ہوندہ ہے A کلاس، کوئی B کلاس، کوئی ماڑا پچھے مزدوراں والا بھی، وہ سارے نکو لینے چ لے کے ٹر گئے۔ پی ڈبہ چنگا میں تاں لگتا ہے بھی یہ سارے انہوں لے کے چلتا ہے۔ اس ڈبے تو میں نے یہ گل بھی یاد آتی ہے جی میں یہ انجن پچھلے ڈبے لے کے چلتا ہے نا میں آمینہ دا لال پوری امت نو نال لے کے چلتا ہے۔ تو یہ جڑی یہ فقیران والی گڈی ہے یہ دے اتے سرکار تشریف فرما لی تے پیچھے ڈبے نے مڑ سارے آن دے، کوئی چشتیاں دا ڈبہ ہے، کوئی نقش بندیاں دا ڈبہ ہے، کوئی سور وردیاں دا ڈبہ ہے، سارے ہی مدینے والے آن دے۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ تو یہ بھائی بجھن والیاں گلاں تے آندن جی دے اتے اللہ دا فضل ہویا ہوئے نا، انہوں نے لڑائی نہیں کری دی، انہوں نے مان لئی دے چپ کر کے ویچ ہو جائیے، چپ کر کے گڈی دے ویچ ہو تے جناب سفر دے مزے لو، آج کھانا بھی کھا دا یار سون لیا اٹھ کے میں لطف لیا، لڑائی کرن دی لوڑ کیونکہ اے گلاں رب دیاں اے رب دی باڑے ہوئے ڈیوے بوجھ سکدے۔ عزیزان گرامی قدر حضرات، بابے آندے نے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے گی جسے روشن خدا کرے، اور نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ عزیزان گرامی قدر حضرات، سبق مکیا گال ہونے کے لیے سنو، گل مکائی سنگیاں تے بیلیاں، عزیزو دوستو گل یاد رکھو،
اللہ دے فقیران دے نیڑے ہو جائیے تے رنگ لگ جاندے اللہ دے فقیران دے نیڑے ہو جائیے تے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بھائی یہ بابے تے نگاہ کرن تے بیڑا ہوتے ہی پار ہو جانے اچھا وہ میں تو لطف دی گل سناما میں اکثر سنانا انہاں سنگیاں نو بھی آئیتے جائیے نا لیے والے پاسے تے ادھے ایک شہر ہے کروڑ لال عیسن شہر اتھو دے بابا جی نے انہوں دا مزار ہوتے ہے کہ وہ بابا جی راہ دے وہ دور بیٹھے سن تے وہ کسے بندے لگا شاید انہیں آکیا وہ مسلمان نہیں سی تے انہیں پوچھا بابا جی کروڑ دا راہ کیڑا ہے تے بابے اور موجے سن تے فرمایا کروڑ دا دساں کہ توڑ دا دساں وہ کو منڈا سے آجی انہیں آکیا چلو بابے دا جڑ دا راہ شغل بنانے آن تے انہیں آکیا بابا کروڑ دا راہ بھی پوچھ لاندے تے توڑ دا کیڑا ہے بابے فرمایا توڑ دا دوروں ہو کے نہیں پتہ لگتا نیڑے آ پتہ لگا بابیاں دے نیڑے آویے تے توڑ دے انج لاب جاندے راہ بابیاں دے نیڑے جائیے تے توڑ دے راہ دور بیٹھے توڑ دے راہ لب دے عزیزان گرامی قدر حضرات بابے اور دے لڑکا قریب آیا بابے اور سینے نہ لایا جدو بابے سینے نہ لایا فرمایا پتر آنکھ بند کر لے جدو آنکھ بند کیتی یہ سامنے گنبد خضرا نظر آیا بابے فرمایا پتر آنکھ کھول لے جدو آنکھ کھولی دے فرمایا پتر ہو جڑی سڑک جان دیئے 1 کروڑ نو جان دیئے جڑی آنکھ بند کر کے تکیا اے توڑ نو جان دیئے ہن 10 توڑ جانے کہ کروڑ جانے بابا جی دے قدمہ تے ہاتھ رکھ کے آندے بابا جی کروڑ کدی مڑ ٹر جاوانگے ان سانو بھی توڑی اپڑا دے ہو بابا جی فرمایا پتر جے توڑ جانے مڑ پڑھ لا الہ الا اللہ لا الہ عزیزان گرامی قدر حضرات بابے نے نگاہ کیتی ہے وہ جڑا تھوڑی دیر پہلے کفر دیاں گندگیاں وچ مبتلا سی بابے اتھو کڑیا پڑے حضور دا دیوانہ بنائے مڑ اللہ دا ولی بنا چھڑے آئے میں کیا بزرگو ظاہر ہے میں روی درویش اللہ دے ولی بن خیر ہوئے کوئی نمازاں پڑھیاں جے کوئی چلے کھٹے جے کوئی لمحے پینڈے کیتے جے جو رب لب گیا جے جو ولی بن گئے ہو تے جواب ہے دین دینے میں نہ چلے کیتے نے نہ چلے کیتے تے نہ بڑھیاں نمازاں پڑھیاں ہویا کیے آپ فرما دینے الف اللہ تے چمبے دی بوٹی تے میرے من وچ مرشد الہی نفی اسبات دا پانی ملیا تے ہر رگے ہرے جائی تے بوٹی اندر اے مشک مچایا جان پھلاتے آئی تے صدقے جاواں مرشد تو باہو تے جس یہ بوٹی لائی گرامی قدر حضرات جنہوں مرشد ملیا ہے ان دے اندر رنگ لگ گئے نے ان دے اندر باہر آئیاں نے جنہوں مرشد ملیا نہیں جنہوں جاگ لگی نہیں انہوں نے پتہ ہے لطف تے مزہ کیا ہے جنہوں نہیں لبا جڑا اس لطف وچ نہیں گیا انہوں اس گل دی رمز دی سمجھ آندی او بابے آکھیا و جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں
جڑے واقف راز حقیقتاں دے وہ راز حقیقت کھول دے نہیں بھائیاں یاد رکھو تہاڈا تے میرا سفر جی میں بابا جی نے وکھایا تے مدینہ نظر آیا تہاڈا تے میرا سفر مدینہ ہے آستانہ علیہ مدینہ شریف اکو آستانہ ہے میرے سامنے تے کوئی نعرہ مارے تے میں کوشش کرنا بھی ڈکاں آستانہ علیہ وجمہ شریف تے میں آنا جدو مالکان دے آستانے دا نعرہ لگدا ہوئے تے وہی نوکران دی ایڈی لوڑ کوئی نہیں نوکر سے چی راضی ہوندے ہیں مالکان دا پہ نام گجدہ ہے سمجھ آ رہی نہیں تو جانا سارے مدینے پر پا جی جویں کسے نویں شہر جانا ہوئے نا تے ان دے تو پچھی دے تے ان دی لوڑ ہوندی جڑا اگے گیا ہوئے تے راہ سمجھاوے ایویں جڑے نہیں نہ گئے اگے اوتھے انہاں نوں مرشد دی لوڑ ہے جڑا راہ سمجھا کے اس راہ تے لا چھڑے ورنہ آپ دیکھو کہ بندہ راہ جی بھٹک جائے گا جڑے سائیاں والے انہوں توڑ چڑھ جاندے تو عزیز و دوستو اسی پیران والے اس تو نہیں لگ دے وہی اسی کو پیران شریڑیاں دئیے یا پیران تو اساں کو بوئیں پیر دعا کرنے تے بوئیں وات جاندی ہے پیر بوئیں دی دعاواں تے مال ودائنا آستے نہیں ہوندے وہ بندے گیا پیران کرتے انہوں نے آکھا تو اڈا مرید ہویا تے ماج مار گئی انہوں نے آکھا بس مجھاں جوان آستے تے نہیں کیتا تے دن حضور دا نوکر بنانا آستے مرید کیتا ہے زندہ بات توجہ ہے کہ کوئی نہ آخری گل کریے تے بتائی بابا جی سن تو آپ کو بندہ آیا تے ہفتہ انہوں نے آستانے تریا تے ہفتے بعد واپس جان لگا تو بابے انہوں نے فرمایا بھی آیا ہے تے کوئی ملیا شڑیا بھی نہیں تے چاہوں ہے خیر یوں سکھیا آیا تھا تھوڑا مرید ہون ہفتہ پورا رہا کو تھوڑی کرامت نہیں ویکھی نہ تو اٹھ دیاں ویکھیا واج نہ ایتھے کوئی سونے دیاں شیاں بن دیاں ویکھیا کرامت نہیں ڈٹھی آپ نے فرمایا کوئی شریعت تو ہٹ کے کام ہندہ بھی ویکھی حضور دی سنت تو منے ہندہ کو کام ویکھی وہ سا کیا ہو تو نہیں ویکھیا تے فرمایا انہیں تو بڑی کرامت اور کی بھی کھاواں عزیزان گرامی قدر حضرات ماج لینیوں میں دا بندیاں تو مشورہ کرنا ہے کوئی نہ گڈی لینی ہوئے سارے بیلیاں نال صلاح کرنا ہے کیڑی چنگی ہے کیڑی نہیں چنگی لیکن جدو سودا اپنے ایمان دا کرن لگنا ہے بیخ دائی کوئی نہیں پوچھئے نا با انہا دا مرید کیوں آیا یارو تب نماز بھی کو نہیں پڑھ دے داڑی بھی ابا بھی انہا دا مرید آجی میں بھی ہو گیا کلمہ ابے دا پڑھے ہے کیا منہ دلال دا پڑھے ہے عزیزان گرامی قدر حضرات جویں گھر لین لگیا دیکھ بھال کر دران ہے جویں گڈی لین لگیا وینے جدو ماج لین لگیا مشورہ کرنا ہے ایویں جدو مرشد پڑھن لگے مشورہ احمد رضا نال کری بریلی والے نے نکتہ بڑا کمال دا دیتا ہے آپ فرما دینے جس کی ہر ادا سنت مصطفیٰ ایسے پیرے طریقت پیلا مل کے پڑھو مصطفیٰ جانے رحمت پیلا کھوں سلام شمع بزم ہدایت پیلا عزیزان گرامی قدر حضرات بریلی والے دول مصریاں میں گل سمجھائیے جنہوں ویک کے حضور دی یاد آوے او دے آتے آج رکھ لمی ایتھے بھی دل مدینہ ہوئے گا اگاں بھی مالک کرم فرما دینگے جنہیں بول بے کے بھانگ تے چرس دیاں گلاں ہون جنہیں کول بے کے ٹریکٹراں دیاں گلاں ہون جنہیں کول بے کے کتیاں تے گھوڑیاں دیاں گلاں ہون او کوئی پیر نہیں پیر ہوئے جنہیں کول بیٹھیاں تے حضور دی یاد آ جائے یہی پیر ہے ایو جے درویشاں دے نیڑے لگ جاوے ایتھے بھی بیڑے پار ہو جانگے انگاں بھی مالک رنگ لانگے اور جو اللہ قرآن نے فرماندہ یا ایو الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین وہ یہ جڑے میرے سچے نے تے میرے پیارے نہ دے نال روے اور فرمایا جڑا قیامت والے دن انہاں دے نال ہویا تو قیامت والے دن ایک کریم جڑے نے او دی بخشش کروان کے مالک کو شفاعت کرن گے حضور دی بارگاہ دے وسیلہ نہ تو اللہ دے درویشاں دے سنگ رہو اور دین دے عمل کر دے رہو رمضان المبارک گزر گیا ہے تے ہن جڑے مسیتیں جان دے ہو مڑ مسیتیں جان دے ہی رویا ہے
اے نہ ہوئے ہن مسیتاں چھڑ دے وے ہن بھی رب ہوئی ہے جڑا روزے ہیں چاہے ہن بھی اس سے پھد لینا ہے بھی کیوں نہ پڑھی تو اپنا حساب کرو اللہ تھان تے مینوں خیر اور برکت دے وے اللہ سارے نو دین تے عمل کرنے دی توفیق عطا فرمائے